بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي وفوض امري الى الله ان الله بصير بالعباد اللهم صل على محمد وآل محمد صلوات قبولیت عبادت واسطے صلوات اپنے اپنے گھراں خیر و برکت واسطے اپنی اولاداں دی سلامتی واسطے اپنے مرحومین دی مغفرت واسطے صلوات قبلہ قابہ آیت اللہ العظمہ الشیخ محمد حسین نجفی آل اللہ مقامو انہاں دے بلندی درجات واسطے اس ادارے دی ترقی و کامیابی واسطے مومنین نو استفادہ کرن دی توفیق واسطے اس ادارے نال تعاون کرن دی توفیق واسطے معاونین بانیان صاحبان ٹرسٹ جو موجود ہیں صحت و سلامتی واسطے جو رخصت ہو گئے مغفرت و بلندی درجات واسطے صلوات اللہم صلی علی محمد ہادی برحق حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے با آواز بلند صلوات ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی هو اقرب الی من حبل الورید اللہم نور قلوبنا بولایت آل محمد الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین الذي قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين وآله الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا
كثيرا. دعا ہے مالک بے نیاز سب نو خیر و برکت عطا فرمائے، تعلیمات آل رسول تے ثابت قدمی عطا فرمائے، مکتب اہل بیت دا تحفظ فرمائے، اندرونی بیرونی فتنے تو محفوظ فرمائے، عزاداری مظلوم کربلا دی حفاظت فرمائے، عزاداری دے خلاف ہر سازش ناکام فرمائے، علماء عالم بزرگان جڑے دنیا تو رخصت ہو گئے، علماء کرام بالاخص آیت اللہ العظمی الشیخ آقا محمد حسین نجفی صاحب، مالک بلندی درجات عالی و متعالی فرمائے. جو علماء بزرگان خدمات دین اچ مصروف عمل ہیں، مالک زندگی صحت سلامتی عطا فرمائے، معاونین نو اجر عظیم عطا فرمائے. کریم اللہ سب نو دین آل محمد دی معرفت عطا فرمائے. خالق بے نیاز سیلاب زدگان دے معمولات زندگی بحال فرمائے. ملک پاکستان نو سلامتی استحکام عطا فرمائے، اور امام ولی عصر علیہ السلام دے ظہور استعجیل فرمائے. قبولیت دعا واسطے صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. تعریف ہے اس ذات واسطے جو لائق تعریف ہے مگر محتاج تعریف نہیں، لائق عبادت ہے مگر کسی دی عبادت دا محتاج نہیں، مالک ملک ہے جس دے ملک دی حد کوئی نہیں، جس دی مملکت دی سرحد کوئی نہیں. ایڈی وڈی کائنات دے وچ جتنیاں بھی مخلوقاں بنائیاں، تمام مخلوقات تو افضل انسان نو بنایا، اور انسان دی افضلیت نو قائم رکھن واسطے اللہ کچھ قانون بنائے جنہ دا نام اسلام رکھیا. جیڑے جیڑے کام انسان دی عزت اور عظمت واسطے ضروری ہیں انہاں اسلام وچ واجب قرار دیتا، جیڑے جیڑے کام انسان دی ذلت اور رسوائی دا باعث بن دیں اللہ اسن اسلام وچ حرام قرار دیتا. توجہ ہے، تھوڑی جی توجہ کرے اچھا، بس میں دو لفظ ہی پڑھنے تمہیدن وقت کیونکہ نماز دا وقت بھی قریب ہے. بسم اللہ کرا. میں عرض کیتا پھر پیغمبر خدا دے ذریعے اے دین ساڑھے تک پہنچایا، اللہ دی ذات اے دین پہنچاون دے بعد پیغمبر خدا دی ذمہ داریاں ختم ہون دے بعد پاک نبی اے دین لوگاں دے حوالے کر کے نہیں گئے بلکہ ایک نظام دے کے گئے. وہ نظام بھی پیغمبر مسجد وچ بیٹھ کے نہیں دسیا، حجرے وچ بیٹھ کے نہیں دسیا، 1.25 لاکھ دے مجمع وچ اچا جیا ممبر نال علی نو کھلوا کے ہاتھ اچا چاہ کے سارے دسیا نے من کنت مولا فہذا علی. ولایت پیغمبر تو بعد ولایت امیر المومنین یعنی ولایت امام نو اللہ واجب قرار دیتا. ہن ولایت علی او نہیں جڑی آج کل ساڈی مارکیٹ وچ دستیاب ہے کہ جس بندے دے دل آ کے وہ ولایت دا ٹھیکیدار بن جائے. ولایت کسی دی سیاست دا نام نہیں، ولایت علی کسی دے کاروبار دا نام نہیں، ولایت علی کسی دی ذہن دی تخلیقی تخیلات و تصورات دا نام نہیں، ولایت علی اندازیاں دا نام نہیں، گویڑ دا نام نہیں، قیاس دا نام نہیں. ولایت علی ایک ایسی حقیقت ہے جو اگر اسلام نو سمجھنا ہوئے تا ولایت علی دے ذریعے سمجھ آؤں. اگر قرآن کو لو آیت لینی ہے تو اس آیت دی تفسیر ولایت علی دے ذریعے سمجھ آؤں. اگر پیغمبر کو لو دین لینا ہے تو اس دین دے حلال و حرام دی پہچان ولایت علی دے ذریعے پتہ لگ دی. اگر زمانے چ حق اور باطل دی پہچان کرنی ہوئے
تا باطل اور حق دے درمیان نکھیڑے دا نام ولایت علی ہے۔ آج ولایت علی دا نام لے کے کئی لوگ اپنے کفر نو شرک نو، کئی لوگ اپنے تخیلات و تصورات نو، اپنی روزی روٹی دے ذریعے نو ولایت علی دا نام دے دے پہ خیال کرے آئے۔ اس زمانے تا تواڈی کوئی حیثیت ہی نہیں ہے، تواڈی کوئی اوقات ہی نہیں ہے۔ میں آدھا ہونا جڑے اس زمانے چ ولایت علی نال خیانت کر رہے ہیں، انہاں دی کوئی اوقات نہیں، وہ کسے گیڑے چ بھی نہیں آندے جلے بنو امیہ اور بنی عباس دے حکمران ولایت علی دے بارے لوگوں نو گمراہ نہیں کر سکے۔ آج کل دے چند کاروباری حضرات دی کیا اوقات ہے۔ میں مطمئن نہ مایوس ہون دی ضرورت نہیں، اے چند کرائے دے لوگ ہیں، انہاں دی ذاتی حیثیت کوئی نہیں، نہ انہاں قرآن پڑھنا ہوندے، نہ انہاں دی شریعت دے معاملات ٹھیک ہے، نہ انہاں حلال حرام دا پتہ ہے۔ ولایت ولایت ولایت، کدی کدوਆਂ دے ذریعے ولایت، کدی کریلیاں دے ذریعے ولایت، کدی ہدواڑیاں دے ذریعے ولایت۔ ولایت ہے کوئی تیرے بابے دی لکھی ہوئی ڈائری دا نام نہیں ہے۔ اے ولایت علی ایک اٹل حقیقت دا نام ہے۔ ہر زمانے چ روشن چہریاں دے ذریعے ولایت علی موجود ہے۔ ولایت علی دا پہلا محافظ خود خدا ہے۔ ولایت علی دا محافظ پیغمبر خدا ہے، جنہاں گل مکا چھوڑی ہے جو ہر او بندہ مومن ہے جڑا محب علی ہے، اور او بندہ منافق ہے جڑا دشمن علی ہے۔ اس تو اگا ولایت علی دے محافظ خود علی مرتضی ہے۔ ولایت علی دی محافظہ سیدہ زہرا ہے۔ ولایت علی دے محافظ حسن و حسین ہے۔ ولایت علی دی محافظ کربلا ہے۔ ولایت علی امام زین العابدین مسلح تے بہ کے لوگ اندسی جو گفتگو خدا نال کرے دے پیر صحیفہ کاملہ دے ذریعے سمجھے دے پیر۔ ولایت علی گویڑ اور تکے مارن دا نام نہیں، ولایت علی اس حقیقت دا نام ہے جس حقیقت دے بغیر اسلام نو پہچان نہیں ملدی۔ ولایت علی امام باقر اپنے علم دے ذریعے دسائی۔ ولایت علی دے محافظ امام جعفر صادق خان جنہ ایک بہترین یونیورسٹی دے وچ ولایت علی دا روشن چہرہ پیش کیتا۔ ولایت علی توڑے زندان زندگی گزاری، محافظ امام موسیٰ قاسم بڑے۔ ولایت علی دے محافظ نام نہاد جڑی حکمرانہ ولی عہدی دیتی آئی، اس نے ذریعے امام رضا تحفظ کیتا۔ امام رضا تو بعد ولایت علی دا محافظ امام محمد تقی ہے۔ امام تقی علیہ السلام تو بعد ولایت علی دے محافظ امام علی نقی ہے۔ امام علی نقی تو بعد ولایت علی دے محافظ امام حسن عسکری ہے۔ اور اس وقت ولایت علی دے دو محافظ غیب دے پردے میرا 12واں امام محافظ ہے، اور ظاہراً زمانے دے فقہا ولایت علی دے محافظ ہے۔ اگر کسے بھگوڑے ذرا برابر بھی شک ہوئے، جس پاسے نماز دے بعد زیارت امام رضا علیہ السلام پڑھدا، اس پاسے رخ کر ایک دن ملک نظر ہو سی، اس ملک دے وچ ایک دن سردار نظر ہو سی، اس سردار دا نام علی خامنائی ہے۔ کلے کفر ایک پاسے ہے، کلے ایمان دا لخت جگر ایک پاسے ہے۔ چونکہ کلے کفر دی شکست دا نام ولایت علی ہے۔ اس زمانے چ معجزہ ہے ولایت علی دا، جو کلے شرک، کلے کفر، کلے منافقت ایک پاسے، کلے ایمان دا لخت جگر سید علی ایک پاسے، دنیا نسایا جو عزت شہادت دنا ہے اور ذلت ظالم دے سامنے جھک مجر دنا ہے۔ یہ ولایت علی ہے۔ ولایت علی دا انہاں کے پتا جی، آؤ ولایت علی سمجھو قرآن دے ذریعے۔ آخری جملہ، آج ساڑا صرف فخر تو بلند ہے، آج پوری دنیا دے لوگ تسلیم کر گئے جو اگر اسلام نظر آندہ ہے تو اہل ولا تو نظر آندہ ہے۔
اج کافر بھی تسلیم کر گئے جو اسلام ویکھنا ہے تو کدی سجے کھبے نہ ویکھو، اسلام ویکھنا ہے تو توس دیاں پہاڑیاں چ ویکھو، تہران دے کچے مکان چ ویکھو۔ آج پوری دنیا اسلام دی پہچان تشیع ولایت علی ہے۔ دھوکہ کھا گئے ہو جڑے لوگ آج کل ولایت دے دعوے دار ہیں وہ تو جھوٹے ہیں، انہوں نے ولایت دا پتہ ہی نہیں ہے، انہوں نے سمجھ ہی نہیں کہ ولایت علی کیا ہے۔ ولایت علی دے اصل وارث ہو ہیں جڑے علی ولی دے دروازے تو علم دی خیرات لئی بیٹھے۔ ولایت علی جس حسبی زمانے تے پیش کی تھی وہ اس سرزمین اور سامنے قبر اچ آرام فرما ہے۔ جس لوگوں دسایا جو بھنگ گھوٹ کے چرس دے سوٹے مارن کے علی علی کرن دنا ولایت علی نہیں، حلال اور حرام دی پہچان رکھ کے مسلح تے کھلو کے شریعت دی پابندی کرن دنا ولایت علی ہے۔ اگر 4-5 چرسی تواڈے مخالف ہو گئے تو تھان کہیں دی پریشانی ہے؟ مطمئن ہو جو اصل ولایت علی تواڈے کول ہے، تسی ولایت والے ہو۔ میں کدھائی وینا تو لوگ آتے جتھے ولایت والے راندے میں آتا میرے تو وڈا کون ہے ولایت والا سامنے لے آؤ میں اس دی بوتھی ویکھنا چاہنا۔ ولایت علی اچھے نعرے مارن دا نام نہیں، ولایت علی ایک ڈسپلن دا نام ہے۔ ولایت علی شریعت پیغمبر دی پابندی دا نام ہے۔ ولایت علی حرام اور حلال دی پہچان دا نام ہے۔ ولایت علی قرآن نال وابستگی دا نام ہے۔ ولایت علی مسلح نال دوستی دا نام ہے۔ ولایت علی ماہ مبارک دے روزے دی ادائیگی دا نام ہے۔ ولایت علی اپنے مال چو زکات دی ادائیگی دا نام ہے۔ ولایت علی کعبے دے حج دا نام ہے۔ ولایت علی سیدر سجدے کرن دا نام نہیں، ولایت علی خمس دی ادائیگی دا نام ہے۔ ولایت علی احترام والدین دا نام ہے۔ ولایت علی حق دے رستے دا نام ہے۔ ولایت علی شرم و حیا دا نام ہے۔ ولایت علی صداقت علی زبان دا نام ہے۔ ولایت علی پاکیزہ کردار دا نام ہے۔ ولایت علی صراط مستقیم دا نام ہے۔ ولایت علی خدا دی رضا دا نام ہے۔ ولایت علی دین دی پابندی دا نام ہے۔ ولایت علی شریعت مصطفیٰ تے عمل دا نام ہے۔ ولایت علی 12 امامہ دی اطاعت دا نام ہے۔ ولایت علی جہنم تو تحفظ دا نام ہے۔ ولایت علی جنت رستے دا نام ہے۔ ولایت علی اسلام دے روشن چہرے دا نام ہے۔ میدان کربلا اچ کھلو کے زہرا دلال دنیا سمجھیندا پی ہے۔ جڑے لوگ اپنے آپ نو دین دے دیندار سمجھیندے اگر ولایت علی نہ ہوئے تو وہ لوگ زمانے دے یزید نو بھی سجدہ ریز ہوں دے۔ ولایت علی ہے جس در سے توحید دیتا، ورنہ کربلا محمد لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے جنہ یزید دی بیعت کیتی آئی انہاں دے کول ولایت علی کوئی نائی۔ اگر ولایت علی ہویا اور یزید دی غلامی نہ کریں دے او وعدہ اولاد شریک دے تابعدار بن دے۔ میرے امام حسین فرمایا ظالم دی اطاعت ذلت ہے، حیات من الذلہ، ذلت آل محمد تو دور ہے۔ آج بھی یہ قانون ہے ساڑھے واسطے، درس کربلا ہے، ظالم دی اطاعت ذلت ہے۔ ہر وہ بندہ جڑا علی ولی اللہ پڑھ دے اس تو ذلت دور ہے۔ سر بلند ہو جا جو تو علی والا ہے، مسلح تے اطمینان نال اللہ دی بارگاہ سجدہ کر جو تو وہ نماز پڑھدا پیں جڑی علی پڑھی ہے، جڑی نبی پڑھی ہے۔ اپنے عمل تے مطمئن ہو جا جو تو دین کسے دربار حکومت تو نہیں لیا، تو دین 14 دے کردار چلے ہے۔ اسی ہر زمانے چ اسلام تے قربانیاں دیتیاں، ساڑھے کول ایک نہیں ساڑھے کول ڈھیر ساریاں کربلائی ہیں، لیکن ایک کربلا
ساڈی فکر اور سوچ نو ہر زمانے دی کربلا اچ کامیابی دی ضمانت دیندی او کربلا آئی جس دی بنیاد رکھن والا بطول دا بچڑا دا محرم سارا دین لاشاں چا چا تھک پیا تے شام ہوندی پئی نا میرا دل دا اختتام ہے میں دو ہنجوں نال کراواں ترے ڈیاں دا تسا سید پتراں بھیراواں بتریجاں دیاں لاشاں چا چا تھک پیا گل سمجھی لینے او عزت والے او پتراں دے جنازے بہوں اوکھے چمین دے لاشاں دے درمیان انج ود ٹر دے جویں حاجی مینا وچ قربانیاں دے درمیان ٹر دے ایک ایک سجن نو سڈیندے آ کھولو غریب ملن آئے اگو جواب نہیں ملدا آدھا یہ تو مٹھیاں نیندراں سم گیا او میں دارین قربان کر رہا او میری لکھ جان قربان شہیداں نال رخصت کریندا پیا جو نگاہ بہناں دے خیمہ تے پئی سی بہناں نال ودا کرن خیمہ تے ٹر پئے بطول دا بچڑا تھوڑے دے سفر وچ 10 واری جھڑن 10 واری اٹھن او عزت والے اٹھ کے ٹردے آن کیڑی مجبوری آئی جو جھڑ پاؤندے آن دشمن نو پتا جو غریب دی کانڈ خالی ہے اتنے پتھر مریندے آن حسین جھڑ ویندا وت اٹھدا وت ٹر پاوندا وت مریندے آن وت جھڑ پاوندا اس سے حالت جو امامہ کھول کے گل وچ آ گیا بدن دے لباس دے ٹکڑے ہو گئے غریب دی ریش مقدس چو خون جاری ہویا جھکی ہوئی کمر بہن دے خیمہ دی چو بچ ہاتھ پایاس بہنان سلام کیتاس سیدہ دے یا زینب یا ام کلثوم و یا رقیۃ علیکما منی سلام جڑے علماء بیٹھے ہو طلباء بیٹھے میں آدھا سلام نہیں غربت دا اعلان ہے علیکم اتھا پڑھیا ویندا ہے جتھا مردوں میں علیکم نہ اتھے بولیا ویندا ہے جتھے صرف مستوراں ہوئے غریب ڈسیندا پے میرے سارے مارے گئے خیمہ چ میریاں بہناں ہکلیاں اندروں آواز آئیے بسم اللہ اندر لنگا عزت والے غریب خیمہ دے اندر آئے ساریاں مستوراں اٹھی کے رونیاں جلے اچھے وین کیتے نے ہکا سوال کریں دیا آقا ٹوریا جو وینے اے دسا سن کھندے آسرے چھوڑی اس ویلے آسمان دونگلی کی چیز غریب فرمیندے واللہ حافظ کنا تساں اللہ دے میں بسم اللہ تیری حقوقات رحم کرے میں ڈکھے جملے پیا پڑھدا 2 یا 3 جملے میں کائنات قربان کرا اس ویلے غریب جیلے رومیوں یا مستوراں ڈٹھیاں نہ اپنی چادر چاہ کے پاڑ چھوڑیے چادر دیا پٹیاں بنائیاں مستوراں دے متھے تے پٹی بندھیے وڈی دی پوچھ دیے بابا اے پٹیاں کیوں بدھے نے سیدہ دے میری بچڑی جلے لٹنا لے آنے مرد بھجے تو اس دی پاگ ڈھیوے دی مستور نو بھجنا پوے اس دی چادر ڈھان دا خطرہ ہوندے پٹیاں اس واسطے بدھے دا پیا تو اڈیاں چادرہ باچونے وہ میری لاکھ جان قربان میں کائنات قربان کرا میں پوچھنا غریب چارے تلے دری ہے کیا چادرہ بچیاں یا کوئی نہ جتو 13ویں رب چلی ہے ادو خیمہ تے لوٹی پئی ہے عزت والے کمین آئی دے سجا تلو بستر چھکیا امام منہ دے بھار مٹی تے جھڑ پین علی دی تڑپیے تا بچڑے دا سر چایاس دور پجھے دی پئی آئی جو کان پچھو سکینہ دا وین آئے اما کوئی واس لگ دئی دلا سمر آ گئے نن بچا والا کوئی نہیں
روخ جو پھر گیا آستے کے دیٹھاس شمر دے نجس ہاتھ سکینہ دے درہ جائے طلب کیا دیے کچھ نہ کہ یتیمے عزت علیہ میں لفظ آؤ کھپیا پڑھدا دوڑ کنہ دا دیور ہوندے عزت علیہ مسورہ جان دیا چلے کنہ دا دیور لاندے پہلے کنڈا کھل دے وقت دیور لاندے آئے سکینہ انج دوڑ لتھین کنڈے بند رہ گئے کان زخمی ہو گئے دوڑ لہ گئے مین کریں دیا واہ آبادا اللهم تقبل مني وتقبل منهم صل على محمد جزاک اللہ ماشاءاللہ انشاءاللہ بعد از نماز و طعام تیسری نشست جس میں شاعر آل عمران جناب مولانا عاشق حسین مسکین صاحب جناب پروفیسر ڈاکٹر عابد حسین عبدی صاحب جناب مولانا سید حسین رضا نقوی